يا أيها المرسلين أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول واجب الاحترام سامعین محترم جانشین یزدانی محترم جناب قاری محمد حنیف ربانی صاحب تشریف فرمان ہے انشاءاللہ انہاں دے اور توڑے درمیان زیادہ دیر حائل نہیں رہاں گا چند منٹ بطور حصہ تو صحاباب کے سامنے گوش گزار کر کے انشاءاللہ اجازت چاہاں گا حضرات اس مقام دی شام دے اندر اللہ رب العالمین نے ایمان والے انہوں مخاطب فرمایا ہے ایمان والے ہو اتباع کرنی ہے اللہ دی اور اس دے رسول دی اسی اللہ اور اس دے رسول دی اتباع و فرما برداری کریں گے اللہ سانو فائدہ کی عطا فرمائے گا فائدے سنو تے اپنی گفتگو مکمل کراں میرے رب العالمین فرمان دینے اوہ دنیا جہان دے او لوگو دنیا جہان دے اندر زندگیاں بسر کرنے والو دنیا دے اندر رہ کے میرے محبوب پیغمبر علیہ السلام دیاں فرما برداریاں کرو گے قیامت دا دن ہوئے گا کہ انعام عطا فرماواں گے فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا سبحان اللہ فرمایا جڑا اللہ روز دے رسول دی اتباع فرما برداری کرے گا قیامت دے دن جنت دے اندر نبیوں دا ساتھ عطا فرماواں گا صدیقین دا ساتھ عطا فرماواں گا شہداء دا ساتھ عطا فرماواں گا نیک لوگاں دا ساتھ عطا فرماواں گا اور کیڑا فائدہ ملے گا قرآن دا ایک اور مقام سماعت فرماؤ نا رب العالمین فرمان دینے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم دنیا جہان دیو لوگو میرے نبی علیہ السلام دیاں فرما برداریاں کرو گے اتباع کرو گے میں اللہ تواڈے نال محبت کراں گا میں اللہ تواڈے نال پیار کراں گا دوسرا فائدہ فرمایا میں تواڈے گناہاں نو معاف فرما دیاں گا اوے دنیا جہان دیو لوگو دنیا جاندی ہے تے چلی جائے جائیداداں جاندیاں نے تے چلیا جان بیوی بچے جاندے نے تے چلے جان نہ رب دا قرآن جائے نہ پاک پیغمبر علیہ السلام دا فرمان جائے محبت دا پیغام دے جاواں میں تنوار دیواں تے منوار دیواں میں تنوار دیواں تے منوار دیواں مدینے دے جنتوں میں چنوار دیواں میں اولاد پینا تے پائیوار دیواں میں اولاد پینا تے پائیوار دیواں سنے بیویاں باپ مائیوار دیواں میں سردار جگ دے میں سردار جگ دے تو جگوار دیواں او دے قدم پاکاں تو پاگوار دیواں سبحانک اللہم و